السلام علیکم جی، میں تہاڈا ویر نصیر احمد سندھو تے اج کلام اسیں لے کے آئے آں صوفیانہ، صوفی کلام ای ساڈا، صوفیاں نال ساڈی نسبت اے، اللہ دے پاکاں نال، ولیاں نال۔ اج جی کلام اے حافظ شمس الدین، گلیانہ شریف گجرات، اوہناں دا اج کلام جیہڑا اے نا، اوہ تہاڈی نذر کر رہے آں۔ حافظ شمس الدین ایہہ بڑی ہستی، بہت اعلیٰ پائے دا کلام لکھیا۔ تے اسیں بیٹھے آں جناب شہر قصور، بابا کمال چشتی سرکار، بابا بلھے شاہ سرکار دی نگری، اک درویش دے، اللہ دے نیک بندے، اللہ دے کامل ولی دے در تے اسیں بیٹھے آں، پیر بولنا سرکار دے۔ تے آستانے تے بہہ کے تے ایہہ کلام جیہڑا اے اج اسیں انشاءاللہ ایہہ ریکارڈ کر رہے آں۔ تے لو جی، سماعت کرو۔ ہو اللہ۔ جدوں رب توں جان قربان کریے، او رہندا رب نہ ذرا وی دور ہے جی۔ خواہشاں غیر نہ دلوں ہٹاونا میں، ایسے واسطے راز مستور ہے جی۔ شوق رب دے جے او مرے جیوندیاں ای، جیویں قتل ہویا منصور ہے جی۔ شمس الدین شابا اتنی ڈھل آئی، او ویکھاں چمکیاں طور تے نور ہے جی۔ سچے ویکھ کے دلاں نوں ہون دونے، جتھے عشق لایا خونی لام یارا، ایہہ جنگی بڑے دلیر نہ کنڈ دیندے، او جتھوں نس جاندے رستم سام یارا۔ لا خوف جو عاشقاں ایہہ صادقاں دا، او سروں گزر کے پرے مقام یارا، عاشق یار نہ او ملنا مذہباں دے۔ نہ او جاندے جاندے کفر اسلام یارا۔ عاشق جان وصال، وصال کردے، او دوجا حرف نہ لفظ کلام یارا۔ او بھلے دوویں جہان تے دین دنیا، پیتا عشق دا جنہاں نے جام یارا۔ ذرا ویکھ کے تلوار دی ایہہ دھار ننگی۔ سارے نس جاندے او جیہڑے خام اے یارا۔ پیندا جگ تے شور بہادراں دا، کھلے ویکھدے خاص تے عام یارا۔ لگے عشق تاں لوڑ کے پیر کامل، او اس دی ٹہل کریے صبح شام یارا۔ او باجھوں قبلہ نما جہاز والا، او ہوندا سفر نہ کدی تمام یارا۔ اس دے قدم نہ مویاں وچھوڑیے جی۔ جیہڑا یار دا دے پیغام یارا۔ شمس الدین جو یار دا یار ہووے، اس دی جد دے بنو غلام یارا۔ لو جی، بادشاہ وچ دربار تیرے، او منگتا لکھ ہزار پیا۔ جت ول ویکھو انت ناہی۔ کوئی مجنوں، کوئی سرشار پیار۔